السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن أصدق الكلام كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ قال الله تبارك وتعالى في كلامه المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ تمام قسم دی تعریفات بہت تیز کرو تھوڑی تحمیدات کبریائیاں بڑائیاں دی لائق رب العالمین دی واحد ذات ہے جو پوری کائنات دا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، قابض بھی ہے، بے شمار انگنت لا تعداد۔ بس ٹھیک ہے۔ درود و سلام دی برکھا امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز بھائیوں، محترم دوستوں، بزرگوں، نہایت ہی قابل قدر واجب الاحترام پردہ نشین میری روحانی ماؤں بہنوں، رمضان المبارک دا الوداعی خطبہ جمعۃ المبارک
موقع محل دی مناسبت دے نال اج دا موضوع نہایت ہی اہمیت دا حامل ہے۔ احساس گناہ۔ اللہ رب العالمین نے جڑی میں آیت مبارکہ احباب دے سامنے تلاوت کیتی ہے، فرمایا کہ اے ایمان والو اللہ دے کولو ڈر جاؤ جویں اس تو ڈرن دا حق ہے، اور جدو تہانوں موت آئے تے اسلام تے موت آئے، اللہ رب العالمین نے ہر نبی دی شریعت دے اندر لوگاں نو تقوی دا حکم فرمایا ہے۔ لَقَدْ وَصَّيْنَا الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ مِنْ قَبْلِكُمْ وَإِيَّاكُمْ أَنِ اتَّقُوا اللَّهَ۔ اللہ رب العزت نے فرمایا پہلے جنیاں بھی قوماں نو اسی کتاب دیتی ہے، انہوں نے اس بات دی وصیت کیتی ہے کہ اللہ دے کولو ڈر جاؤ، تقوی اختیار کرو۔ اور تقوی دا اصل محل، خوف اور ڈر دا اصل محل دل ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے 3 مرتبہ اشارہ فرمایا، التقوی ہا ہونا، التقوی ہا ہونا، التقوی ہا ہونا۔ آپ نے فرمایا انسان دا تقوی ایتھے آ، انسان دا تقوی اس جگہ تے رب نے رکھیا ہے، یعنی جدا دل پاکیزہ ہے، سمجھو کہ وہ ہر گناہ تو بچدا ہے، انہوں ہر گناہ دا احساس ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اللہ رب العزت دے کولوں تقوی اختیار کرو۔ امام ابن قیم رحمہ اللہ نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین تو ایک دعا نقل کیتی ہے کہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دعا کریا کردے سن، اللہم انی اعوذ بک من خشیۃ النفاق، کہ اے اللہ میں تیری پناہ پکڑنا ہاں ایسی خشیت ہو جدے اندر نفاق ہوئے، ایسے ڈر تو جدے اندر نفاق ہوئے۔ امام ابن قیم رحمہ اللہ دے کولو سوال کیتا گیا خشیت نفاق کی؟ فرمایا خشیت نفاق یہ آ کہ انسان دے ظاہری اذات تے رب دا خوف ظاہر ہوئے، انسان اتو تو تے رب کولو ڈرے، انسان دے ہاتھ بھی ڈرن، انسان دے پیراں تے بھی رب دا خوف ہوئے، انسان دے چہرے تے بھی رب دا خوف ہوئے، لیکن انسان دا دل جڑا خوف تو خالی ہوئے۔ فرمایا ایک خشیت نفاق یہ منافقت والا ڈر ہے، تے صحابہ دعا کریا کردے سن، اللہ سانو ایہو جا ڈر نہیں چاہیدا جدے اندر نفاق ہوئے، اللہ منافقت ہوئے، اللہ سانو ایسا ڈر چاہیدا ہے جڑا دل دے اندر موجود ہوئے۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بھی دعا کریا کردے سن، اللہم انی اعوذ بک من قلب لا یخشع، اے اللہ مینوں ایہو جا دل نہ جویں جڑے دل دے اندر تیرا ڈر نہ ہوئے، ایہو جے دل دی مینوں ضرورت نہیں۔ دل دا پاکیزہ ہونا اس شرط اول ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک شخص آیا، اسلام قبول کیتا نواں نواں، کہندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی میں شریعت دے سارے تقاضے پورے کراں گا، لیکن مینوں ایک گناہ دی اجازت دے دیو، میرے کولوں وہ گناہ چھڑیندا نہیں تا میں انہوں چھڑ نہیں سکتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وہ کیڑا گناہ ہے؟ کہندا اللہ دے نبی زنا نہیں چھڑیا جاندہ، مینوں زنا دی اجازت دے دیو۔ نبی علیہ الصلوۃ والسلام غصے اندر نہیں آئے، صحابہ کرام بڑے پریشان ہوئے کہ بندہ کہو جا یار زنا دی اجازت پہ مانگدا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہوں اپنے قریب کیتا اور فرمایا اتحبہ لامک، کیا تو اس بات نو پسند کرنا ہے کہ جڑے زنا دی اجازت تو مانگنا پہ کوئی تیری والدہ دے نال کرے؟ انہوں نے کہا اللہ دے نبی نہیں،
آپ نے فرمایا جندے نال تو برائی کرنی وہ بھی تو کسی دی ماں ہوئے گی نا۔ پھر آپ نے فرمایا کیا تو پسند کرنا ہے تیری ہمشیرہ دے نال تیری بیوی دے نال کوئی بندہ زنا کرے؟ اللہ دے نبی نہیں، میں تو اس چیز کو بڑا برا محسوس کرنا۔ آپ نے فرمایا جندے نال تو بدکاری دا ارادہ کریں گا وہ بھی کسی دی بہن ہوئے گی، وہ بھی کسی دی بیوی ہوئے گی۔ بندہ پریشان ہو گیا، لاجواب ہو گیا، سجے کھبے ویکھن لگ پیا، صحابہ موجود نے کثیر تعداد کے اندر۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے نا انہوں اپنے قریب کیتا اور آپ نے دعا کی تھی۔ آپ نے فرمایا اللہم طہر قلبہ وحسن فرجہ، اللہ یہ دل نو پاکیزہ کر دے تے اللہ دی شرمگاہ دی حفاظت فرما۔ زنا واسطے شرمگاہ دی حفاظت واسطے دعا بعد دے اندر کیتی، پھر وہ دل دی پاکیزگی دی دعا کیتی۔ کیوں؟ دل دے اندر رب دا خوف پیدا ہو گیا تو انسان دے دل دے اندر گناہ دا احساس پیدا ہو جائے گا۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے شرمگاہ دی حفاظت دی بعد دے اندر دعا کیتی ہے۔ پہلو اللہ کو اے دعا کیتی یا اللہ اس بندے دے دل نو مبرہ اور منزہ بنا دے، اللہ اس دل دے اندر اپنا خوف پیدا کر دے، اللہ یہ دل دے اندر اپنا ڈر پیدا کر دے۔ جدو ڈر پیدا ہو گیا، خوف پیدا ہو گیا، یہ دل دے اندر گناہ دا احساس پیدا ہو جائے گا۔ جدو گناہ دا احساس پیدا ہو گیا زنا تو آپ ہی بچ جائے گا۔ اور اللہ دی پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نا فرمایا کرتے سن، آپ فرماتے سن کہ میرے دل دے اتے بھی نا غبار آ جاندہ ہے، غفلت پیدا ہو جاندی، غفلت دا غبار، بے دھیانی دا غبار، جدو انسان دھیان نہیں نہ دینا کسی معاملے اندر۔ لیکن مت یہ سمجھنا کہ نبی دا دھیان ساڑے رنگا ہے، نبی دی بے دھیانی ساڑے رنگی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نو بڑیاں مشغولات سن، اللہ رب العزت دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو بڑے مسائل درپیش سن، امت دے مسائل درپیش سن، آپ نو صحابہ دے مسائل درپیش سن، آپ نو آخرت دے مسائل درپیش سن، آپ نو دنیا دے مسائل درپیش نہیں سن۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ میرے دل دے اتے بھی نا غبار آ جاندہ، ہلکا جا غفلت دا غبار آ جاندہ ہے۔ تے آپ نے فرمایا جدو میرے دل دے اتے غبار آ جاندہ ہے نا تے پھر میں ایک مجلس دے اندر اللہ کو 100 وری استغفار کرنا، 100 وری آپ نے فرمایا میں اللہ کو استغفار کرنا تاکہ وہ غبار جڑا ہے نا وہ دور ہو جائے، وہ غبار اور غفلت دا پردہ جڑا ہے نا وہ چاک ہو جائے، اور میرا دل اللہ دی اطاعت والے، اللہ دی محبت والے، انابت دی طرف، اللہ رب العزت دی طرف جڑ جائے، اللہ دے نال تعلق میرا مضبوط ہو جائے۔ اس واسطے میں اس غفلت نو دور کرنے واسطے 100 مرتبہ اللہ کو استغفار کرنا، دل دی پاکیزگی۔ عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں اسی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک مجلس دے اندر آپ دی معافی دا اندازہ لگا دے، آپ دی استغفار نو شمار کر دے۔ آقا علیہ الصلوۃ والسلام ایک مجلس دے اندر 100 مرتبہ اللہ کو اپنے گناہاں دی معافی مانگتے سن۔ اے ہے دل دی پاکیزگی، اے ہے دل دا مطہر پن، دل دا پاکیزہ پن۔ جدو انسان گناہ جڑے نے نا گناہ بڑے بھیانک نے، یہ معاملہ بڑا خطرناک جے۔ گناہ پاویں چھوٹا ہے تے گناہ پاویں بڑا ہے بڑا بھیانک ہے۔ انسان بھول جاندہ گناہ کر کے، لیکن اللہ دے ہاں وہ دی سزا بڑی ہے۔ اللہ رب العزت نے بڑے گناہ نے جنہ دی سزا اللہ نے اخروی رکھی ہے۔ عذاب قبر بھی ملتا ہے چغلیاں دی وجہ تو، غیبت دی وجہ تو، اخروی عذاب اللہ نے عالم برزخ دے اندر، عالم قبر دے اندر اللہ نے بڑے رکھے نے، اسی واسطے کہ انسان اللہ دے کولوں ڈر جائے۔ اور بعد ایسے گناہ نے جنہ دی کرن دی وجہ تو، جس طرح کہ رمضان المبارک دے مہینے دے بارے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جن دی زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ آ جائے وہ بندہ رو رو کے اللہ دے کولوں معافی نہ مانگ لوے، جنت اپنے نام نہ کروا لوے، اس بندے تے اللہ دی بھی لعنت، فرشتیاں دی بھی لعنت، محمد رسول اللہ دی بھی لعنت، پوری دنیا دی بھی لعنت۔ یعنی یہ بھی ایک بہت بڑا گناہ ہے کہ رمضان المبارک دا مہینہ آ جائے تو بندہ روزہ نہ رکھے، یہ بھی گناہ، یہ بھی سزا۔ اس تو بڑی سزا کیڑی کہ اللہ دیاں بھی لعنتاں برسدیاں پیاں نے، نبی دیاں بھی، فرشتیاں دیاں بھی، ساری دنیا دیاں بھی۔ تو اے سزاواں اللہ رب العزت نے دسیاں نے۔
اور جدو انسان گناہ کرتا ہے نا، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ دل دے اتنے ایک نقطہ لگ جاتا ہے، سیاہ نقطہ لگ گیا۔ سلف صالحین بھی نقل کرتے ہیں کہ سیاہ نقطہ لگ جاتا ہے اور سیاہی بڑھتی جاتی ہے حتیٰ کہ اس گناہ دی نحوست انسان دے چہرے تے بھی نمودار ہوتی ہے۔ بعض لوگ ایسے بھی ہوندے نے جڑے گناہاں دی حد تک اتنا اگے نکل جاندے نے کہ گناہاں دی نحوست جڑی ہے نا انہاں دے دل تے بھی انہاں دے چہرے تے بھی ظاہر ہو جاندی، اور اے نحوست جڑی ہے نا انسان دے دل تے بھی اثر کردی ہے۔ گناہ انسان کرتا ہے، ایک نشان پی گیا، دوسرا گناہ کرتا ہے ایک ہور پی گیا، تیسرا گناہ کرتا ہے نقطہ وڈا ہو گیا، آہستہ آہستہ دل بالکل اندھیرے دے اندر جویں ایک روشن بلب جڑا ہے وہ دروازہ بند ہوئے تے جلدا بلب بند کر دے، کمرے دے اندر نیرا ہی نیرا ہے، بندہ ہی ہاتھ پیر ماردا ہے، کوئی چیز نظر نہیں آتی، ایویں انسان نو حق دی پہچان نہیں رہ جاندی۔ پھر دل تاریک ہو گیا، گناہاں دے اندر ڈب گیا، گناہاں دی دلدل دے اندر دھنس گیا۔ یہ سب تو بڑا عذاب ہے اللہ رب العزت دا۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جڑے انسان دے دل دے اندر رب دا خوف پیدا ہو گیا، رب دا ڈر پیدا ہو گیا، اللہ دی انابت دی طرف وہ بندہ جھک گیا، پھر کی ہوئے گا جدو انسان توبہ کر لے گا نا اللہ رب العزت دی طرفوں، جدو انسان دا دل انسان جدو نیکی کر لیندہ ہے نا، گناہ تو بعد استغفار کر لیندہ ہے۔ استغفار ایک ایسا عمل جے دی وجہ تو انسان دا دل جڑا ہے نا وہ پالش کر دیتا جاندہ ہے۔ آپ نے فرمایا دل جڑا ہے نا پہلے نالوں زیادہ چمکن لگ پیندا ہے، چمک دمک دل دی لوٹ آندی ہے۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جڑے نا صبح فجر دے ٹائم جدو اکھ کھلدی نا تو آپ ایک دعا منگیا کر دی سی، بڑی لمبی دعا ہے۔ اس دعا دے وچوں نا ایک کلمہ ایسا ہے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وہ دعا پڑھیا کرتے سن، آپ بھی وہ دعا منگیے کریے۔ نبی علیہ الصلوۃ والسلام دعا کی پڑھیا کرتے سن، قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دعا منگیا کرتے سن، اللہم اجعل فی قلبی نورا، اے عرش والے ربا میں محمد دے دل دے اندر نور پیدا فرما دے، اللہ میرے دل نو نور دے نال پر دے۔ جس دل دے اندر نور پیدا ہو گیا، جس دل دے اندر نور پیدا ہو گیا، او نورانی چہرہ، او نورانی ایمان والا انسان بن جاندہ ہے، او نور بندے چہرے تے بھی نمایاں ہو جاندہ ہے۔ آپا کہندے نہیں فلاں بندہ نورانی چہرے والا ہے، اللہ دیو بندے او تے اینا حسین و جمیل ہے، اینا خوبصورت ہے، شکلوں ہی ولی اللہ نظر آندہ ہے۔ یہ ساری نیکیاں دا ہی اثر ہوندہ ہے، انسان نیک عمل کردہ ہے، اللہ دل دے اندر بھی نور پیدا کر دیندے نے، اللہ چہرے تے بھی نور پیدا کر دیندے نے، اللہ عمل اندر بھی نور پیدا کر دیندے نے، اللہ اپنی اطاعت اندر بھی نور پیدا کر دیندے نے، اللہ پیغمبر دی اطاعت اندر بھی نور پیدا کر دیندے نے۔ جدو انسان دے دل دے اندر نور پیدا ہو گیا، اے نور بڑا کم آندا انسان دے، اے نور جڑا ہے دے اندر کشش بڑی ہے، اے نور جڑا انسان واسطے بڑا کارآمد ثابت ہوندا ہے۔ جدو زندگی دے اندر گناہ ہو جائے، گناہ سرزد ہو جائے، اے نور جڑا ہے بیندا نہیں جے، چین نہیں لین دیندا، کیونکہ اللہ نے دل دے اندر رسول دی محبت پیدا کر دیتی ہے، اللہ نے اپنی اطاعت پیدا کر دیتی ہے، اللہ رب العزت نے دل دے اندر خشیت پیدا کر دیتی ہے۔ جدو انسان کول گناہ ہو جاندہ ہے، انسان فوراً اپنے گناہ تے توجہ دیندا ہے۔ اینو احساس گناہ کہندے جے، جڑا بندہ گناہ کر کے گناہ نو یاد نہیں رکھدا، گناہ دی سزا بھول جاندہ ہے، جڑا گناہ کرن تو بعد او دا دل کمبدا نہیں، او دا دل ڈردا نہیں، اللہ رب العزت دے کولو خوف نہیں کھاندا، او بندہ بڑا ہی بد نصیب جے جنوں اپنے گناہ دا احساس تک نہیں ہوندا۔
میرے اور تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ گناہ کرن تو پہلوں سوچو نا کہ میں گناہ کر رہا تے کنج دا کر رہا وا. اگر میں چھپ کے کراں گا اللہ پھر بھی دیکھدا ہے, اگر میں ظاہر کراں گا اللہ پھر بھی دیکھدا ہے, اگر میں چھوٹا گناہ کراں گا اللہ پھر بھی دیکھدا ہے, اگر میں بڑا گناہ کراں گا اللہ پھر بھی دیکھدا ہے. اے جے خوف خدا, اے جے خشیت الہی میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا. اللہ رب العزت پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کل امتی معافن الا المجاہرین. اللہ میری ساری امت نو معاف کر دے گا لیکن مجاہر بندے جڑے نے اللہ نے انہاں نو معاف نہیں کرنا. مجاہد نہ سمجھ لیا جی, مجاہر بندے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا مجاہر بندہ ہے اللہ نے انہوں معاف نہیں جے کرنا. صحابہ کہندے نے اللہ دے نبی دی مجاہر بندہ کون ہے؟ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا رات دے اندھیرے دے اندر گناہ کردا ہے, بند کمرے دے اندر گناہ کردا ہے, تنہائی دے اندر گناہ کردا ہے, چھپ کے گناہ کردا ہے, اللہ دے گناہاں تے پردہ پا دیندا ہے. اے جے احساس گناہ, اے جے اللہ رب العزت دا ڈر سن لے. اگر دل دے اندر اللہ دا ڈر پیدا نہیں ہویا, اللہ دا خوف پیدا نہیں ہویا, اللہ دی قسم او بندہ بڑا ہی بد نصیب ہے نا. میرے آقا فرماندے نے انہیں چھپ کے گناہ کیتا, انہیں چھپ کے حرام کھادا, انہیں چھپ کے زنا کیتا, انہیں چھپ کے شراب پیتی, انہیں چھپ کے غیبت کیتی, انہیں چھپ کے کسی دن گناہ دا ارتکاب کیتا ہے. اللہ نے وہ دی عیباں تے پردہ پا دیتا ہے. میرے آقا فرماندے نے صبح ہوندی ہے لوگاں دے سامنے منظر عام تے گناہ بیان کردا ہے, میں رات نو فلاں کم کیتا, میں رات نو فلاں کم کیتا. اج کل لوگ کردے نے نا, انجوائے کردے نے, رات رات دے بیان کر کے انجوائے کر دینے لوگ. اللہ رب العزت دے نال بغاوتاں نو انجوائے کر دینے, رسول دی نافرمانی نو انجوائے کر دینے, اللہ دی مخالفت نو انجوائے کر دینے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ نے تے چھپا دیتا سی. او بندے نے جناب صبح لوگاں دے سامنے اس گناہ نو بیان کرتا. میرے آقا فرماندے نے ایو مجاہر بندہ ہے جنوں اللہ نے معاف نہیں جے کرنا. او دے دل دے اندر ڈاری کوئی نہیں, او دے دل دے اندر خوف ہی کوئی نہیں, او دے دل دے اندر اللہ دی خشیت ہی کوئی نہیں. تے دوسرا او بندہ مجاہر ہے نا. میرے آقا فرماندے نے جڑا سر عام دن دناندا پھردا ہے, گناہ کردا پھردا ہے, شراباں پیندا پھردا ہے, زنا کردا پھردا ہے, حق ماردا پھردا ہے, سود کھاندا پھردا ہے, سارے معاملات کردا ہے لوگاں دیاں نظراں دے سامنے آ. لوگ کہندے نے یار فلانا بڑا بے ایمان, فلانا حاجی بڑا بے ایمان, فلانا نمازی بڑا بے ایمان. ویکھو لوگاں دیاں نظراں دے سامنے او دے گناہ نے, لیکن او ڈردا نہیں, او دے دل دے اندر خوف کوئی نہیں, او دے دل دے اندر اللہ رب العزت دا ڈر کوئی نہیں. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کل امتی معافن الا المجاہرین. اللہ میری ساری امت نو معاف کر دے گا لیکن او بندہ جڑا چھپ کے گناہ کردا ہے تے لوگاں دے سامنے بیان کر دیندا ہے. ایک او بندہ جڑا سر عام گناہ کردا ہے پھردا. میرے آقا فرماندے نے او بندے نے جنہاں نو اللہ نے معاف ہی نہیں کرنا. الا المجاہرین. سوچئے رمضان المبارک دا مہینہ جا رہا ہے لیکن ساڑے دل دے اندر گناہ دا کنہ کی احساس ہے. کیا اسی ٹس تو مس ہوئے ہیں؟ کیا جس طرح رمضان المبارک دا چاند طلوع ہویا سانو خوشیاں سن, لیکن یہ صرف ظاہری خوشی دا نہیں دی نا. اللہ رب العزت نے تے دل بھی ویکھنا ہے کہ اس بندے نے اپنے آپ نو کنہ کو بدلیا ہے, اس بندے نے اپنے آپ نو کنہ کو تبدیل کیتا ہے, اس بندے نے اپنے آپ نو میری توحید دی طرف, میرے قرآن دی طرف, میرے احکامات دی طرف کنہ کو لگایا ہے. سوچئے ذرا, ایک بندہ کسی بندے دے نال نہیں بولدا, ایک بہن کسی بہن دے نال نہیں بولدی, ایک بھائی کسی بھائی دے نال نہیں بولدا. صلہ رحمی دا تقاضا لے کے آیا سی کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. اللہ نے تقوی پیدا کرنے واسطے یہ روزے بھیجے سن. التقوی ہا ہونا, اللہ نے نبی علیہ السلام نے فرمایا وہ تقوی اتھے دے جنہ آ نہیں بدلے. اللہ دی قسم ہوندی تے روزے نے اثر ہی نہیں کیتا.
جمعے بھی گئے، افطاریاں بھی گئیاں، سحریاں بھی گئیاں، بھوک پیاس بھی گئی، رات دا قیام بھی گیا، اٹھنا بھی گیا، سب کچھ گیا، صرف اس وجہ تو کہ اپنے دل دے اندر رب دا خوف پیدا نہیں کیتا۔ امام ابن قیم رحمہ اللہ دا قول، ظاہری ازاتے صرف خوف سی، باطن دے اندر اللہ دا خوف کوئی نہیں سی۔ اتوں تو الحمدللہ کہندا سی، اتوں تو استغفر اللہ کہندا سی۔ کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، میری امت دے ایسے لوگ بھی آن گے جڑے تہامہ پہاڑیاں جنیاں، تہامہ پہاڑا جنیاں نیکیاں لین کے آن گے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا حبا منصورا، اللہ رب العالمین او دیاں نیکیاں نو ذرے ذرے کر کے ہواواں دے اندر بکھیر دیں گے، ذرے ذرے کر کے نیکیاں نو بکھیر دیتا جائے گا۔ ایک بندہ نمازاں پڑھدا ہے، ایک بندہ روزے رکھدا ہے، ایک بندہ صدقہ کردا ہے، ایک بندہ حج کردا ہے، ایک بندہ جناب سارے کام کردا ہے، اور جناب کل قیامت والا دن ہوئے گا، اے مشقتاں محنتاں کیتیاں ہون گیاں، لیکن اللہ رب العزت دی عدالت دے اندر پہنچے گا نا، اے دیاں ساریاں نیکیاں ضائع کر دیتیاں جان گیاں۔ میرے آقا علیہ السلام پوچھ دینے، صحابہ پوچھ دینے اللہ دے نبی دی اے دی وجہ کی ہے؟ میرے آقا علیہ السلام فرماندے نے بڑے لوگ آن گے تہامہ پہاڑیاں جنیاں، تہامہ پہاڑاں جنیاں نیکیاں لے کے آن گے، لیکن اللہ ہوا دے اندر بکھیر دیں گے، اونا دیاں نیکیاں نو کوئی پذیرائی نہیں ملے گی، اونا دیاں نیکیاں نو کوئی پروٹوکول نہیں ملے گا، اونا دیاں نیکیاں دا وزن نہیں کیتا جائے گا، اونا دی عملہ نو تولیا ہی نہیں جائے گا۔ اللہ دے نبی علیہ السلام جی او کیڑا بد نصیب ہے جنہ دی جندیاں نیکیاں نو رب نے تولنا ہی کوئی نہیں، جنہ دیاں نیکیاں نو رب نے پروٹوکول ہی نہیں دینا۔ او ویکھو نا اللہ رب العزت دی ذات تے ایک آن سنو بھی بیندی ہے نا کہ میرا بندہ میرے کولو ندامت اختیار کر لوے، میرا بندہ میرے کولو اپنے گناہاں دی معافی منگ لوے، میرا بندہ میرے در تے آ جائے نا، میرا بندہ رون والا منہ ہی کر لوے نا، میں اندے گناہاں نو تو دیاں گا، اپنی رحمت دے نال معاف کر دیاں گا۔ صرف معافیاں ہی نہیں ملن گیاں، نیکیاں دن کنورٹ کر دیتیاں جان گیاں، لیکن او انسان جڑا اللہ رب العزت دے کولو ڈردا ہی نہیں، صرف ظاہری ڈردا ہے، انہیں تقوی دا خول پہنے آئے، انہیں تقوی دا لباس پہنے آیا ہے، لوگاں دے سامنے بڑا پارسا، لوگاں دے سامنے بڑا حاجی، لوگاں دے سامنے بڑا متقی بندہ ہے، لوگاں دے سامنے الحمدللہ، لوگاں دے سامنے ماشاء اللہ، لوگاں دے سامنے استغفر اللہ، لوگاں دے سامنے بڑا پارسا بندہ ہے، لوگاں دے سامنے بڑا نیک بندہ ہے، لوگ تعریفاں کر دینے یار بندہ بڑا متقی ہے، بندہ بڑا نیک ہے، ویکھو حاجی صاحب نے، ویکھو نمازی صاحب نے، اور یار صدقہ ویکھو، خیرات ویکھو، ایدیاں نمازاں ویکھو، ایدے روزے ویکھو، ایدے بڑا ہی پارسا بندہ ہے، بڑا ہی نیک بندہ ہے۔ تے میرے آقا فرماندے نے جدو چار دیواری دے اندر چلا جاندہ ہے، دنیا دی کوئی طاقت ویندی نہیں، دنیا دا کوئی فرد و بشر ویندہ نہیں، میرے آقا فرماندے نے اپنے بستر تے چلا جاندہ ہے سون واسطے، اینو دنیا دا کوئی انسان نہیں ویندہ، ہون صرف انہوں ویندہ ہے تے رب دی ذات ویندی ہے، اللہ رب العزت دی ذات ویندی ہے۔ میرے آقا فرماندے نے لوگانو وخان واسطے تے ڈردا سی، جدے کو لو ڈرنا چاہی دا ہے، تنہائی دے اندر چون چون کے اللہ دے گناہ، اللہ رب العزت دی مخالفت کردا ہے، چون چون کے گناہ کردا ہے، شراباں پیندا ہے، زنا کردا ہے، گندیاں موویاں ویکھدا ہے، اپنے کمبل دے اندر بیٹھ کے، اپنے بستر دے اندر بیٹھ کے اے جناب گندے گانے سندا ہے، اے دے رمضان المبارک دا بھی اثر کوئی نہیں، اے دے دل دے اندر اللہ دی خشیت کوئی نہیں، اے دا دل ودا ودا نقطہ ودا ودا اے جناب دل تاریک ہو جاندہ ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اے دیاں نمازاں بھی گئیاں، اے دے روزے بھی گئے، اے دیاں افطاریاں بھی گئیاں، اے دیاں سحریاں بھی گئیاں، اے دے قیام بھی گئے، اے دا عشر بھی گیا، اے دیاں زکاتاں بھی گئیاں، اے دیاں صلہ رحمیاں بھی گئیاں، ان دا سب کچھ ضائع ہو گیا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کیوں اے بندہ تنہائی دے اندر اللہ دیاں نا فرمانیاں کرتا سن، حبا منصورا، میرے
आका फरमाते ने कल क़यामत वाले दिन जड़ा सामने हाजी बनता है, सामने लोगों के नेक बनता है, मजलस के अंदर बड़ा पारसा बनता है, तन्हाई के अंदर जिमें चौके गुनाह करता है, अल्लाह रब्बुल इज्जत दियां मुखालफतां करता है। अल्लाह रब्बुल इज्जत दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कल क़यामत दा दिन होएगा इंज बंदा जिमें एक मुट्ठी दे अंदर रेत ले लवे, एक मुट्ठी दे अंदर मिट्टी ले लवे, ओनू जनाब खोल के ओनू फूक मारे, जिमें हथेली दे उत्ते मिट्टी दा जर्रा नहीं रह जाएगा, ओदे नामा अमाल दे अंदर कोई भी नेकी बाकी नहीं रह जाएगी। गुनाह का एहसास कर, मैं और तू गुनाह का एहसास करिए। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अत्तक़वा हा होना, ओ लोगो अल्लाह का तकवा इत्थे जे, अल्लाह रब्बुल इज्जत का डर इंसान के दिल च होना चाहिए। यह रोज़ियां नूं लियाउण दा मकसद ही अल्लाह का यह आ, सिर्फ भुख प्यास का नाम रोज़ा नहीं, सिर्फ वन सवनिया खजूरा खान का रोज़ा नहीं, सिर्फ जनाब वन सवने मशरूब पीन का नाम रोज़ा नहीं, शहरियां नूं उठण का नाम रोज़ा नहीं। रोज़ा की है मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तकून, तुहाडे दिल के अंदर रब का खौफ पैदा हो जाए, दिल के अंदर अल्लाह रब्बुल इज्जत का डर पैदा हो जाए। मेरे और तुहाडे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दा सहाबी माइद असलमी रदी अल्लाह तआला अन्हो, मेरे पैगंबर सफ़र ते जा रहे ने, सफ़र ते चलदियां माइद रदी अल्लाह तआला अन्हो दे कोलों जिना दा इर्तिकाब हो गया। सुन्ने इब्ने माजा दी हदीस जामे तिरमिज़ी दे अंदर माइद असलमी रदी अल्लाह तआला अन्हो, वेखो ना जिहड़ी मैं इब्तिदा दे अंदर बात अर्ज करके आया वां कि इंसान दे दिल दे अंदर जदों खौफ पैदा हो जाए, इंसान दे दिल दे अंदर जदों नूर पैदा हो जाए, मेरे आका ने जिहड़ी दुआ कीती है अल्लाहुम्मा जअल फी क़ल्बी नूरन, ऐ अल्लाह मैं मुहम्मद दे दिल नूं नूर दे नाल भर दे, अल्लाह नूर दे नाल लबरेज कर दे। जदों नूर पैदा हो जाता है फिर इंसान जो गुनाह करता है, अबल तक गुनाह हुंदा ही कोई नहीं, गुनाह हो जाना बड़ी बात नहीं, जो गुनाह कर लेंदा है फिर फौरन अल्लाह की तरफ लौटता है, उसके अंदर ताखीर नहीं करता। और मेरे भाईओ अजकल वेख लो किन्ने अपने हाथों के नाल दफन कर चुके हैं, किन्ने आदे जनाजे पढ़ चुके हैं, हुण ते पता नहीं लगता, पलक झपकन तो पहलों ही इंसान की मौत हो जाती है। इंसान रात को सौंदा है, सुबह उठना भी नसीब नहीं हुंदा, इंसान चलदा फिरदा ही बंदा जे कहंदा है अजे यार मैनू कल मिलिया है, एक बंदा कहंदा मैनू अजे घंटा पहलों मिलिया है, मेरी बात हुई है, ऐसा कोई मामला नहीं सी। अल्लाह तेरियां तकसीमां दे फैसले ने, मौत का पता कोई नहीं जे लगदा। माइद असलमी रदी अल्लाह तआला अन्हो सफर दे अंदर ज़िना हो गया ते मेरे मुस्तफा दे कोल आ जांदे ने, अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी तहरानी या रसूल अल्लाह, अल्लाह दे नबी जी मैनू पाक कर दे, सफर दा मुकाम है, मेरे आका सफर ते जा रहे ने ना, ते माइद रज़ी अल्लाह तआला अन्हु नू पता है कि थोड़ी देर बाद सफर मुकन वाला है, एक दिन की मुसाफत है या अद्धे दिन की मुसाफत है या 2 दिन की मुसाफत है, आखिर मदीने जाना ही जाना है। मैं मेरे मुस्तफा दे सामने अपनी मसीयत का उदों तज़किरा कर देंगा, अपने गुनाह का उदों जिक्र कर देंगा। ना ना मेरे भाई, सफर तो वापस आना भी गवारा नहीं किया, सफर तो वापस पलटना भी गवारा नहीं किया, मदीने के अंदर आने का इंतजार नहीं किया, गुनाह का एहसास पैदा हो गया। ऐ मेरे भाई, मेरे तेरे दिल के अंदर भी अल्लाह रब्बुल इज्जत का डर पैदा हो जाए, गुनाह का एहसास पैदा हो जाए। अगर मैं किसी नाल ना बोलांगा मेरिया नमाज़ां भी ज़ाया ने, अगर मैं किसी का हक मारांगा कल मैनू 700 ज़मीनां दा, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया 7 ज़मीनां दा रब तौक बना के गले दे अंदर पा देगा। एहसास क्यों नहीं हुंदा? किले दे किले मार के बैठे ने मुसलमान, जनाब कोठियां दियां कोठियां मार के बैठे ने, मरले दे मरले मार के बैठे ने, अल्लाह रब्बुल इज्जत तो डर क्यों नहीं आंदा? बंदा कहंदा मैं मरांगा ते वेखी जाएगी। आ वेखना सहाबी रसूल ने मदीने दे अंदर आन दा भी मुस्तफा दा इंतजार नहीं कीता। अज मैं कहना कोई गल नहीं, माफ़ी मंग लवांगे, जिंदगी बड़ी पई है। और ना मेरे भाई, ये जिंदगी ते एक धोखा ही, मताउल हयातुद दुनिया इल्ला मताउल गुरूर। अल्लाह रब्बुल इज्जत फरमांदे ने ये जिंदगी समान धोखे दा जे, और लोगों जिंदगी ते है ही धोखा।
बैठा है। इंसान एवं ही उड्डिया फिरदा है, इंसान एवं ही हवावां दे अंदर तरिया फिरदा है कि मैं जनाब मरना ही कोई नहीं, कोई बात नहीं, मेरे को बड़ा पैसा है, मेरे को बड़ियां दौलतां ने। अल्लाह दी कसम रब ने वड्डियां वड्डियां दियां गर्दनां मरोड़ के रख छड़ियां ने। माइदा सलमी रज़ी अल्लाह तआला अन्हु कहंदे ने अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम दी तहरानी या रसूल अल्लाह, अल्लाह दे नबी जी मैनू पाक कर दिओ। ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने रुख अनवर दूसरे पासे कर लिया, माइद नहीं टिकदे पे, उस पासे आके कहंदे ने तहरानी या रसूल अल्लाह, अल्लाह दे नबी जी मैनू पाक कर दिओ। मेरे आका ने फिर चेहरा दूसरे पासे कर लिया, तीसरी मरतबा है तहरानी या रसूल अल्लाह, अल्लाह दे नबी जी मैनू पाक कर दिओ। मेरे आका फिर ने, मेरे मुस्तफ़ा ने फिर चेहरा फेर लिया, चार मरतबा ये वाकया पेश आया। माइद असलमी नू पता सी, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ओ लोगो जिन्नियां भी कतल दियां मौतां ने ना, सब तो ज्यादा भयानक ते खौफनाक जिहड़ी मौत है वो ए रजम वाली मौत जे। माइद असलमी नू पता सी मैनू मेरे गुनाह दी सजा की मिलेगी, मैनू जमीन दे अंदर गड्ढिया जाएगा और मेरा सिर जिहड़ा है इनू जमीन तो बाहर रखिया जाएगा, धड़ जमीन दे अंदर दफन कर दिता जाएगा, मैनू पत्थर मारे जाएंगे और जनाब मैनू जिंदा नू मारिया जाएगा। उन्होंने इस गुनाह का एहसास सी, लेकिन उन्होंने आखिरत के गुनाह तो बड़ा डर लगता सी। कल क़यामत दा दिन होएगा जे रब ने सारे लोगों के सामने पूछ लिया ए माइद तू ते मेरे मुस्तफा दा सहाबी से, तेरे कोलों गुनाह क्यों हो गया? अल्लाह दुल जलाल दी कसम है एहसास मेरे तेरे दिल के अंदर भी पैदा हो जाए। अगर अल्लाह रब्बुल इज्जत ने मैनू तेनों दुनिया की अदालत दे विच, अपनी अदालत के अंदर सारी दुनिया के सामने खड़ा कर लिया, वो 10 हाजिया 10 नमाजिया 10 बड़े तकवे रखना से, लेकिन तू ते फलां दे नाल भी जुल्म कीता सी, फलां दे नाल भी जुल्म कीता सी, फलां दे नाल भी जुल्म कीता सी। उत्ते सारी मखलूक के सामने रब ने नंगिया कर दिता ते की बचेगा कोल? अल्लाह दुल जलाल दी कसम है माइद रज़ी अल्लाह तआला अन्हु ने मेरे मुस्तफा नू, इस मुस्तफा नू गुनाह बयान किया ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने सफर दे अंदर ही जिना दी हद नू कायम किया। सहाबा लेके चले गए, माइद रज़ी अल्लाह तआला अन्हु नू जमीन दे अंदर गड्ढिया गया, सिर बाहर रखिया गया, रजम कर दिता गया, संसार कर दिता गया ते सहाबा रिज़वानुल्लाहि अलैहिम अजमाइन वापस आ गए। ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ओ मेरे सहाबा मैं ख्वाब के अंदर देखे आए, मैं जन्नत का मंजर देख रहा। कौन कह रहा है? जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे आका फरमाते ने ओ मेरे सहाबा मैं जन्नत के अंदर देख रहा, मैं जन्नत का मंजर भी देखे आए और उस जन्नत के अंदर मैं माइद नू भी देखा रज़ी अल्लाह तआला अन्हु। मेरे आका फरमाते ने मैं अपनी नबूवत वाली अखां नाल देखे आए कि माइद जन्नती मेवे भी खा रहा है, जन्नती नहरां दे अंदर गोते भी ला रहा है। जो गुनाह का एहसास पैदा हो गया ना तो अल्लाह की कसम बेड़ा ही पार हो जाएगा। तो जो एहसास पैदा होया ही ना तो जे बंदा आकड़ गया गुनाह करके, कई बंदे दसते ने असी किसी को सुलह करने वास्ते जाने तो कहता खबरदार मेरा थड़ा चढ़िया था, इथों ही मुड़ जाओ, खबरदार मेरे घर आया था, तू रब है। अल्लाह कहता इंसान रोन वाला मुँह कर ले, मैं 80 साल के गुनाह माफ़ कर देना, तू तो रब नालों भी बड़ा बन गया, तैनूं तो शर्म च डुब के मर जाना चाहिए। तू कैसा इंसान है? रब को तू की जवाब देगा? रब नूं जाके एक बंदा तेरे को चल के आया तो तेरा दिल मोम नहीं होया। ओ यारो मूसा अलैहिस्सलातु वस्सलाम दी कौम दे विचों एक बंदा अरश वाले रब ने फरमाया कि जब तक ये बंदा ना उठिया मैं इन्हें मेरे को माफ़ी ना मंगी, उठ के ना गया, उस वक्त तक रहमत की बारिश नादल नहीं होएगी। उन्हें दिल के अंदर सोचिया, मूसा अलैहिस्सलातु वस्सलाम ने कहा कि अल्लाह रब्बुल इज्जत की तरफों यह हुक्म आया है, अल्लाह रब्बुल इज्जत ने फरमाया है जब तक बंदा ना उठिया मैं माफ़ नहीं करना, मैं कौम ते बारिश नूं नादल नहीं करना। उस बंदे ने दिल के अंदर सोचिया मैं हाथ चुकांगा, लोकी मैनूं वेखणगे यार आ बंदा गंदा है, आ बंदा दानी है, आ बंदा शराबी है, आ बंदा लोगों के हक खाने वाला है, यह बंदा अल्लाह रब्बुल इज्जत का ना फरमाने। उन्होंने अपनी इज्जत का एहसास होया, उन्हें क्या कर मैं हाथ चुके लोग मैनू वेखणगे, लोग गंदा कहणगे। उन्हें दिल के अंदर ही नीयत की, उन्हें क्या अल्लाह तू तो दिलों के भेद जानना है,
اللہ تو تے دلاں دے بھیت جاننا ہے، اللہ تو تے غفور الرحیم ہے، اللہ تو معاف کرن والا ہے، اللہ تو تے شارک دے نالوں زیادہ قریب ہے، اللہ تو ایک ایک چیز نو جاننا ہے، اللہ تو دلاں دے بھیت جاننا ہے۔ اللہ میں ہاتھ چکاں گا، لوگ مینوں گندا کہن گے، اللہ تیرے نالوں وڈا طاقتور کوئی نہیں، اللہ تیرے نالوں ود کے کوئی غفور الرحیم کوئی نہیں۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہیں دل دے اندر ہی اجے اللہ نال تاراں ملائیاں تے اللہ رحمت دی بارش نازل کر چھڑی۔ یار رب لاج نہیں رکھدا، سانو اپنی عزت کا احساس ہے، اللہ نے پھر بھی عزت کا احساس کیتا، اللہ نے پھر بھی عزت کا احساس کیتا۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ بندہ بھی نہیں اٹھیا، اللہ بارش بھی آ گئی، اللہ ہے کون؟ اللہ رب العزت نے فرمایا موسیٰ میریاں مردیاں، اللہ چل مینوں کلے نو دس دے میں تیرا نبی ہاں۔ فرمایا جدوں میرے نال بغاوت کردا سی، جدوں زانی شرابی سی، جدوں نافرمان سی، جدوں گنہگار سی، میں تو ادوں نہیں دسیا، ہن تو میرا یار بن گیا، میں ہن کیویں دساں؟ احساس تے ہوئے نا، وہ تے اٹھیا بھی نہیں، انہیں دل کی معافیاں منگیاں تے رب نے انہوں معاف کر دیتا۔ تو کیسا بندہ، ایک بندہ تیرے کو چرد کے چلا گیا، تو کہیں جناب ایڈی ایڈی دنیا ادھر ہو جائے، میں اپنے بھرا نال صلح نہیں کرنی، تو کیسا بندہ ہے؟ دس تو اس گناہ نو لے کے اللہ رب العزت کے سامنے کیڑے جگرے نال پیش ہوئے گا؟ تینوں رب دا خوف نہیں؟ کی آندے تیرے روزے تے کی آندیاں تیریاں نمازاں تے کی آندا تیرا رمضان مبارک دا روزہ اور بھوک اور پیاس؟ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ روزے دار جڑا ہے اللہ رب العزت انہوں یہ بھی خوشی دیندا ہے جدو کھجور کھاندا ہے، اللہ قیامت والے دن یہ بھی خوشی دے گا جدو رب ملاقات کرے گا۔ رب نے ملاقات اس بندے نال کرنی جندا دل پا کے، اگر تیرے دل دے اندر گاندے تے رب نے تیرے میرے نال ملاقاتاں نہیں کرنیاں۔ محتاج میں تے تو ہاں، رب کسی دا محتاج نہیں۔ میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول دو پائیاں دا ذکر کیتا گیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا دو پراواں دا ذکر کیتا گیا، ایک گنہگار بڑا سی، ایک نیک بڑا سی، ایک بدکار بڑا سی، ایک نیک بڑا سی، ایک اچھا بندہ سی، دوسرا برا بندہ سی۔ برائی کرن والا بندہ جڑا ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ پہلیاں امتاں دے وچوں اے دو بندے گزرے نے، میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام فرماندے نے برائی کرن والے بندے نے ایک دن اخیر کر چھڑی، انہیں حد کر چھڑی، انہیں جناب گناہ دا ارتکاب کر لیا۔ جو جڑا نیک بندہ سی نا، وہ کہندا ہے اللہ ذوالجلال دی قسم ہے اللہ تینوں معاف نہیں کرے گا۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ رب العزت نے وقت دے پیغمبر تے وحی بھیجی اور انہاں تک پیغام پہنچا دیتا گیا، اس بندے نے میری رحمت نو مقید کر دیتا، اس بندے نے میری رحمت نو قید کر دیتا۔ اے بندہ کہندا سی اللہ نے انہوں معاف نہیں کرنا، انہوں کنے کیا ہے اللہ رب العزت نے انہوں معاف نہیں کرنا، انہوں گناہ دا احساس تے ضرور سی نا، او کہندا تے سی نا میرے کولو گناہ ہوندا ہے، اللہ کولو دعا کریا کر اللہ میرے گناہاں نو معاف کر دے وے، اللہ مینوں انہاں گناہاں تو دور کر دے وے۔ لیکن تینوں تے سارا پتا سی، تو دعوت دین دی بجائے اس بندے نو بدزن کر دیتا، تو تے انہوں اے کہہ دیتا اللہ نے تینوں معاف نہیں کرنا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا انسان اے کہنے والا سی اللہ نے تینوں معاف نہیں کرنا، اللہ نے انہوں جہنم دا بالن بنا دیتا۔ اے او بندہ جڑا برائیاں کرنے والا سی، جڑا کہندا سی دعا کریا کر اللہ مینوں میرے گناہ تو چھٹکارا دے دے وے، اللہ مینوں اس گناہ تو بچا لے وے، میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس بندے نو اللہ رب العزت نے جنت عطا کر دی تھی۔ اس واسطے کسی تے فتوے نہ لایا کرو، گناہ گناہ ہی، اگلے بندے نو ترغیب ضرور دیو پلٹن دی میرے بھائی یہ بڑا بڑا جرم ہے، اللہ کو معافی مانگ، لیکن یہ کوئی حق نہیں کہ تو چردہ پھردہ جنمی ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ سوچو اس بات نو پرکھو کہ میں جڑا گناہ کر رہے ہیں بڑا ہے چھوٹا ہے، گناہ بڑے دی بھی بڑی ہے، گناہ چھوٹے دی بھی، سزا بڑے دی بھی بڑی ہے، سزا چھوٹے دی بھی بڑی ہے، بھیانک بڑا بھی ہے، بھیانک چھوٹا بھی ہے، چھپ کے کرنا والا گناہ وہ بھی بڑا بڑا ہے، وہ دی سزا بھی ہے، ظاہراً گناہ کرنا وہ دی بھی سزا ہے۔ انسان چھپ کے کرے گا اللہ انہوں بھی دیکھ رہا ہے، انسان ظاہر کرے گا اللہ انہوں بھی دیکھ رہا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے کول دو عورتاں دا ذکر کیتا گیا۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام ایک عورت انہاں دے وچوں 5 وقت دی نمازی ہے، اللہ دے نبی حج بھی کیتا ہے، اللہ دے نبی تہجد بھی پڑھ دیے، صدقہ بھی کر دیے، خیرات بھی کر دیے، نمازاں 5 وقت دی نمازاں دی پابند ہے،
لیکن اللہ دے نبی جی وہی زبان تو نہ انہوں مسایا بڑا تنگ ہے، آپ نے فرمایا ہیا فی النار، وہ اور جہنمی ہے۔ یہ شیطان جڑا ہے نا، شیطان ابلیس، اے انسان تے ہر طریقے دے نال وار کردا جے، ہر طریقے دے نال۔ مت سمجھنا کہ میں 5 وقت دا نمازی ہاں، میں حج بھی کیتا، میں صدقہ کرنا، خیرات کرنا، متبع سنت ہاں، متبع توحید ہاں، اللہ رب العزت دی توحید دا پابند ہاں، نبی علیہ الصلوۃ والسلام دی شریعت دا پابند ہاں۔ جدو انسان اللہ رب العزت دی توفیق دے مطابق انسان دا ارادہ اللہ دی توفیق دے نال شیطان دے ارادے تے غالب آ جاوے نا، تے پھر شیطان بندے دی نیت تے بندے دے دل تے وار کردا جے۔ کدی دل دے اندر غرور پیدا کر دیندا ہے، کدی دل دے اندر ریاکاری پیدا کر دیندا ہے، تے انسان کو پتہ بھی نہیں جے لگدا۔ کئی بندے ویکھے نے نا سارے دے سامنے میں انج تے میں انج کرتا، انہوں پتہ بھی نہیں لگدا شیطان جناب ساری گیم کر گیا، وہ سارے عملاں نوں ضائع کروا گیا۔ اس واسطے اللہ رب العزت دے کولوں دعا کریا کرو، اللہم اجعل فی قلبی نورا، اللہ میرے دل نوں نور دے نال بھر دے، اللہ یہ اندر نور ہی نور ہوئے، یہ اندر ندامت ہوئے، شرمندگی ہوئے، جدو گناہ ہوئے میں تیری طرف پلٹ کے آواں، جدو انشاءاللہ گناہ دا احساس پیدا ہوئے گا انشاءاللہ تعالیٰ پھر بیڑا پار ہو جائے گا۔ اے رمضان مبارک دا مہینہ میرے بھائیوں ویندیاں 3 بڑی تیزی دے نال گزر گئے، اور میرے بھائیوں اللہ دی طرف پلٹ آؤ، اجے بھی سیانے کہندے نے ڈلیاں بیراں دا کچھ نہیں گیا، اجے بھی 2-4 دن ہے نے، اللہ رب العزت دی طرف پلٹیے، اگر دلاں دے اندر کوئی خلش ہے انہوں بیٹھ کے دور کریے، معاف کریے، انہوں معاف کرن والا پاواں گے۔ اللہ دی حضور دعا ہے جو سنیا ہے سنایا ہے، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔